کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا، کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا جی، کوئی حیاتی دا، کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا جی، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، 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 اللہ دے حبیب نال سانو تے بلال نے اے دسے آئے دوستو، سانو تے بلال نے اے دسے آئے دوستو، ہاں دسے آئے دوستو، سانو تے بلال نے دسے آئے دوستو، سب کچھ سونے تو نثاریوں چاہیدا جی، سب کچھ سونے تو نثار ہونا چاہیدا، سب کچھ سونے تو نثار ہونا چاہیدا، کوئی حیاتی دا معیار چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال حضرت صدیق دی دل دی تمنا سی، حضرت صدیق دے دل دی تمنا سی، ہاں دل دی تمنا سی، حضرت صدیق دے دل دی تمنا سی، یار دے مزار نال مزار ہونا چاہیدا، یار دے مزار نال مزار ہونا چاہیدا جی، یار دے مزار نال مزار ہونا چاہیدا، سب کچھ سونے تو نثار ہونا چاہیدا، سب کچھ سونے تو چاہیدا، کچھ تے حیاتی دا معیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال لباتے ہون جدوں ساس میرے آخری، لباتے ہون جدوں ساہ میرے آخری، ساہ میرے آخری، لباتے ہون جدوں ساہ میرے
اس ویلے سونے دا دیدار چاہیدا اس ویلے سونے دا دیدار چاہیدا جیوں دے سونے دا دیدار ہونا چاہیدا جیوں دے سونے دا دیدار ہونا چاہیدا بھئی کچھ تے حیاتی دا معیار ہونا چاہیدا کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا سب کچھ سونے تو نثار ہونا چاہیدا اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا